نواز شریف دی تعمیراتی سیاست نے سازش دی سیاست نوں دفن کر دتا۔ نواز شریف دا سب توں وڈا کارنامہ ملک نوں ایٹمی قوت بنانا اے۔ مریم نواز پنجاب وچ ترقی دا نواں باب رقم کر رہیاں نیں۔ وزیراعظم شہباز شریف دا گوجرانوالہ وچ ماس ٹرانزٹ منصوبے دی سنگ بنیاد دی تقریب نال خطاب۔ آکھیا، وزیراعلیٰ پنجاب نے گوجرانوالہ دے عوام نوں تاریخی منصوبہ دتا۔ ماس ٹرانزٹ منصوبہ گوجرانوالہ دی عوام دی قسمت بدلے گا۔ اسموگ وچ کمی اتے وزیراعلیٰ مریم نواز تے انہاں دی ٹیم شاباش دی مستحق اے۔ خیبر پختونخوا دے سابق وزیراعلیٰ وفاق تے پنجاب اتے بار بار حملہ آور ہوئے۔ پورے صوبے دی سرکاری مشینری لے کے اوہ اڈیالہ جیل دے باہر بیٹھے ہوندے سن۔ خیبر پختونخوا اج آثار قدیمہ دا منظر پیش کر رہیا اے۔ 12 سال توں برسر اقتدار حکومت دی کارکردگی صفر اے۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز دا گوجرانوالہ وچ تقریب نال خطاب۔ آکھیا، سانوں اڈیالہ جیل دے باہر نہیں، عوام دی خدمت the mandate ملیا اے۔ ڈیفالٹ دی خواہش کرن والے نوں منہ دی کھانی پئی۔ پاکستان دی معیشت ڈیفالٹ دے خطرے توں نکل کے مستحکم ہو رہی اے۔ آن والے دناں وچ پنجاب نوں منشیات توں پاک کر دیواں گے۔ تسی سیاست کرنی اے تے ضرور کرو، پر پاکستان دی سرزمین تے غیرت نوں نہ للکارو۔ جدوں تک اس طرح دے رویے رکھے جان گے تاں زبان وی انج ہی استعمال ہووے گی۔ بانی پی ٹی I دی بھین غیر سیاسی خاتون نے بھارتی میڈیا نال جیہڑی گل بات کوئی پاکستانی کر سکدا اے؟ ایہہ کس طرح خود نوں پاکستانی کہلوا سکدے نیں؟ وزیر دفاع خواجہ آصف نے آکھیا، بانی پی ٹی I نے بھارت نال جنگ دے دوران وی غلط زبان استعمال کیتی، دہشت گرداں نال گل بات دی، گلاں دیاں گلاں کیتیاں۔ بانی پی ٹی I ذہنی مریض، بیانیہ قومی سلامتی لئی خطرہ۔ ایہہ سمجھدا اے کہ میں نہیں تاں کجھ نہیں۔ ایہدی سیاسی تماشا بازی دا ویلا مک گیا۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دی پریس کانفرنس۔ آکھیا، اوہ بندہ سمجھدا اے کہ اوہدی ذات توں اگے کجھ نہیں، پاکستان وی کجھ نہیں۔ اوہ بندہ باہر دیاں لوکاں نال رل کے کم کر رہیا اے۔ ایہدی سیاست ختم ہو چکی۔ کسے نوں اجازت نہیں دیواں گے کہ اوہ فوج تے عوام وچ دراڑ پاوے۔ کوئی بندہ پاکستان اتے حملہ آور ہوندا اے تاں اسی جواب دیواں گے۔ افواج پاکستان تے عوام دے وچکار دراڑ ایہدا پیو وی نہیں پا سکدا۔ اس بندے نے اپنی اولاد نوں بیرون ملک رکھیا۔ ایہہ بندہ اپنی اولاد نوں فوج وچ بھیجے، انہاں نوں خوارج تے ہندوستان دے اگے کھڑا کرے، جنہاں دی سہولت کاری کر رہیا اے۔ اک بندہ کہندا اے این ڈی اجان والا ہر شخص غدار اے۔ ترجمان پاک فوج نے آکھیا، اوہ ایہہ وی کہہ رہیا اے کہ جو I S P R جائے اوہ غدار اے۔ ایہدا مطلب کی اے کہ پاک فوج دے اندر ہر بندہ غدار اے؟ تسی ہو کون؟ تسی کیہدی زبان بول رہے ہو؟ اس بندے دے ذہنی مریض دیاں علامتاں اسی پہلے وی ویکھ چکے ہاں۔ ایہدی سیاست اقتدار دی سیاست اے۔ ایہدی پارٹی کول اک صوبے دی حکومت اے، اوہدے تے کیوں گل نہیں کردے؟ دہشت گردی اتے کیوں نہیں بولدے؟ خارجیاں نال گل بات کرن دا بیانیہ دتا گیا۔ آکھیا گیا کہ اے پی وچ آپریشن نہیں کرنے چاہیدے۔ ایہہ لوکاں نوں آپریشن دے خلاف بھڑکاندے نیں۔ ایہہ تے آپ کہندے سن کہ خارجیاں دا پشاور وچ دفتر کھولو۔ کیڈٹ کالج جواناں اتے حملے کرن آلے نال کیہڑی گل کریے؟ بانی نال ملاقات تے پی ٹی I نال مذاکرات دے دروازے بند، حکومت نے صاف صاف دس دتا۔ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ آکھدے نیں، بانی پی ٹی I نے موقع گوا دتا، ہن گل بات نہیں ہووے گی۔ تاہم پی ٹی I دے رہنما آن، اپنے لیڈر دے گندے بیانات اتے معذرت کرن، شرمندگی ظاہر کرن توں بعد غور کیتا جائے گا۔ پی ٹی I نے ہمیشہ تناؤ گھٹن دی امید رکھی اے۔ I S P are the press conference توں مایوسی ہوئی۔ Chairman P T I barrister گوہر دا رد عمل، آکھیا، ملک دا دفاع اہم اے۔ پی ٹی I دا بیانیہ کدے وی ملک دشمنی تے نہیں ہووے گا۔ ریاستی ادارے تے سیاسی لوک جے اک دوجے نوں ذہنی مریض آکھن تاں ایہہ افسوسناک گل اے۔ پاکستان وی ساڈا اے تے فوج وی ساڈی۔ اسی اس دا عملی مظاہرہ پہلے وی کیتا تے ہن وی کراں گے۔ صدر تے وزیراعظم دا کامیاب آپریشنز اتے سیکیورٹی فورسز نوں خراج تحسین۔ آصف علی زرداری نے آکھیا، قوم تے سیکیورٹی فورسز دا عزم فتنے دے خاتمے تک برقرار رہوے گا۔ شہباز شریف نے آکھیا، سیکیورٹی فورسز دہشت گردی دے خلاف وڈیاں کامیابیاں سمیٹ رہیاں نیں۔ ملک وچوں ہر قسم دی دہشت گردی دے خاتمے لئی پرعزم آں۔ پوری قوم دہشت گردی دے خلاف جنگ وچ پاک فوج دے نال کھلوتی اے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی کامیاب آپریشنز اتے سیکیورٹی فورسز نوں شاباش۔ پاکستان تے امریکہ دا منشیات دی روک تھام تے انٹیلیجنس شیئرنگ لئی تعاون ودھان اتے اتفاق۔ امریکہ دی غیر قانونی امیگریشن دی روک تھام لئی ٹیکنیکل معاونت دی پیشکش۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی نال قائم مقام امریکی سفیر نیٹلی بیکر دی ملاقات۔ محسن نقوی نے آکھیا، اسی انسداد منشیات لئی زیرو ٹالرنس پالیسی اتے سختی نال عمل کر رہے ہاں۔ وزیر اعظم دی ہدایت اتے نیشنل نارکوٹکس کوآرڈینیشن سینٹر چھیتی قائم کیتا جاوے گا۔ ایئرپورٹس اتے ہر ممکن حد تک منشیات کیسز دی نشاندہی ساڈی پہلی ترجیح ہے۔ غیر قانونی امیگریشن بارے ساڈی واضح پالیسی موجود ہے۔ ایئرپورٹس اتے جدید سکیننگ مشیناں لائیاں جا رہیاں نیں۔ اج وی افغانستان توں منشیات درجناں ملکاں تک اپڑ رہی ہے، جیہڑی نوجوان نسل نوں تباہ کر رہی ہے۔ امریکی سفیر نے اے این ایف دی کارکردگی نوں سراہیا۔ پنجاب حکومت دا صوبے بھر وچ ون ڈش دی خلاف ورزی اتے کریک ڈاؤن the فیصلہ۔ وزیر اعلیٰ مریم نواز نے سارے ڈپٹی کمشنرز نوں ون ڈش دی پابندی یقینی بنان دا حکم دتا۔ فارم ہاؤسز تے گراؤنڈز وچ ون ڈش پابندی یقینی بنان دا اصولی فیصلہ وی کر لتا گیا۔ پنجاب وچ میرج ہالز لئی مقررہ اوقات کار دی پابندی دی مانیٹرنگ کرن دی ہدایت جاری۔ صوبے بھر وچ لاؤڈ سپیکر دے غیر ضروری استعمال اتے وی کریک ڈاؤن the فیصلہ کیتا گیا۔ شادی ہال، فارم ہاؤسز تے گراؤنڈز وچ لاؤڈ سپیکر دے غیر قانونی استعمال اتے پابندی۔ ویاہواں دی تقریبات وچ اچے میوزک اتے سخت کارروائی دی ہدایت۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی نے آکھیا، صوبے وچ سرمایہ کاری تے صنعتی ترقی لئی ہر ممکن سہولت دتی جاوے گی۔ سرمایہ کاری دے تحفظ لئی امن و امان اتے کوئی سمجھوتہ نہیں ہووے گا۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا دی زیر صدارت اجلاس۔ سہیل آفریدی نے آکھیا، تیل تے گیس دی دریافت نال مقامی روزگار، کاروبار تے صنعت نوں فروغ ملے گا۔ معرکہ حق دے بعد دنیا بھر وچ پاکستان دی دھاک بیٹھ گئی۔ پاک فوج دن رات ملک دی حفاظت وچ مصروف ہے۔ وزیر منصوبہ بندی احسن اقبال دا لاہور وچ تقریب نال خطاب۔ آکھیا، دنیا وچ پاکستان دا بھارت توں امیج بہتر ہویا۔ مضبوط معیشت دے بغیر تسی اپنا دفاع مضبوط نہیں کر سکدے۔ کے پی حکومت امن قائم کرن نوں اپنی ترجیح بنائے۔ 1971 دی جنگ دے ہیرو میجر شبیر شریف شہید، نشان حیدر دا 54واں یوم شہادت۔ مسلح افواج دا میجر شبیر شریف شہید نوں خراج عقیدت۔ I S P R دے مطابق chief of defence forces field marshal Syed عاصم منیر نے نشان حیدر میجر شبیر شریف شہید نوں سلام پیش کیتا۔ پاک بحریہ دے سربراہ ایڈمرل نوید اشرف تے ایئر چیف ظہیر احمد بابر نے وی میجر شبیر شریف نوں خراج عقیدت پیش کیتا۔ لاہور میانی صاحب قبرستان وچ شہید دی قبر اتے پھل رکھن دی تقریب ہوئی۔ جی او سی لاہور میجر جنرل محمد فیصل غفار رانا دی بطور مہمان خصوصی۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ ظفر احمد راجپوت نے حلف چک لیا۔ گورنر سندھ کامران ٹیسوری نے حلف لیا۔ گورنر ہاؤس تقریب وچ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ، وزیر اطلاعات شرجیل میمن دی شرکت۔ سیاسی بیانیے نہیں، صرف عوام دی صحت ترجیح ہے۔ فضائی آلودگی دے مسئلے اتے سائنسی بنیاداں اتے فیصلے کیتے جا رہے نیں۔ سینئر وزیر پنجاب مریم اورنگزیب نے آکھیا، پنجاب حکومت جامع اینٹی سموگ پلان اتے عمل درآمد کر رہی ہے۔ حکومت دے اقدامات نال بہت چھیتی بہتری آوے گی۔ ٹرمپ نوں آخر کار امن ایوارڈ مل ہی گیا۔ فیفا نے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نوں امن ایوارڈ نال نواز دتا۔ ایوارڈ اگلے ورھے امریکہ، کینیڈا تے میکسیکو وچ ہون والے ورلڈ کپ دے ڈراز وچ دتا گیا۔ فیفا دے صدر نے ایوارڈ پیش کیتا۔ فیفا دا آکھنا ہے، ایوارڈ امن لئی غیر معمولی کوشش کرن والیاں نوں دتا جاندا ہے۔